امریکی فوج دے ایران اتے نویں حملے۔ سینٹکام دا آکھنا اے 80 توں ودھ اہداف نوں نشانہ بنا کے کارروائی مکمل کر لئی۔ عالمی فضائی دفاعی نظام، command and control net works, radar تے جہاز شکن میزائلاں نوں نشانہ بنایا گیا۔ 60 توں ودھ چھوٹی کشتیاں نوں نشانہ بنایا گیا۔ سینٹکام دے مطابق حملے تن تجارتی جہازاں اتے ایرانی حملیاں دے جواب وچ کیتے گئے نیں۔ ایرانی میڈیا دے مطابق سیرک، جزیرہ قشم تے بندر عباس وچ میزائل داغے، کئی افراد زخمی۔ بندر عباس وچ ماہی گیراں دیاں کشتیاں سڑ گئیاں۔ جلوس جنازے وچ شرکت لئی عراق آن آلے ایرانی صدر مسعود پزشکیان دی حملیاں دے بعد وطن واپسی۔ پاسداران انقلاب دا بحرین وچ جدید امریکی ڈرون MQ-9 مار سٹن دا دعویٰ، کویت تے بحرین اتے میزائل وی داغ دتے۔ ترجمان ایرانی پاسداران انقلاب دا آکھنا ہے بحرین تے کویت وچ امریکی اڈیاں سمیت 85 تھاواں نوں نشانہ بنایا۔ ایرانی بحری تے فضائی افواج نے مشترکہ کارروائی کیتی۔ پاسداران انقلاب نے اک بیان وچ آکھیا، ایران آبنائے ہرمز امریکی مداخلت دی اجازت نہیں دیوے گا۔ ہرمز وچ تجارتی جہازاں تے ٹینکراں لئی محفوظ راستہ صرف اوہی ہووے گا جس دا تعین ایران کرے گا۔ غنڈہ گردی تے بھتہ خوری دا دور ختم ہو چکیا، ایران جھکدا نہیں۔ ایران دے چیف مذاکرات کار محمد باقر قالیباف دا امریکہ اتے مفاہمتی یادداشت دی خلاف ورزیاں دا الزام۔ آکھیا، ایران اتے امریکی حملے، تیل اتے پابندیاں، آبنائے ہرمز وچ ایرانی اقدامات دی خلاف ورزیاں معاہدے دی خلاف ورزیاں نیں۔ کراچی آن آلا نجی کارگو طیارہ سمندر وچ ڈگ کے تباہ۔ طیارے وچ پائلٹ سمیت عملے دے پنج افراد سوار سن۔ ترجمان PAA دا آکھنا ہے طیارے نے پرواز دے دوران نیویگیشن سسٹم وچ خرابی دی اطلاع دتی۔ کراچی توں تقریباً 155 ناٹیکل میل مغرب وچ طیارہ ریڈار توں غائب ہو گیا۔ طیارہ پائلٹ محمد رضوان اور ادریس اڑا رہے سن۔ لاپتہ عملے وچ کریو فرسٹ آفیسر فیصل جتوئی، توسیع خان، محمد حامد تے عارف صدیقی شامل۔ طیارے دی تلاشی لئی سمندر وچ سرچ اینڈ ریسکیو آپریشن جاری۔ پاک بحریہ دا جنگی جہاز PNS Zulfiqar rescue operation وچ شریک۔ ذرائع دے مطابق پاک فضائیہ دا ساب طیارہ وی بلہاری توں سرچ آپریشن لئی روانہ ہو گیا۔ نیشنل شپنگ کارپوریشن دے تجارتی جہاز لاہور وچ سرچ آپریشن لئی تعینات۔ شہید ایرانی رہبر اعلیٰ سید علی خامنہ ای دا جسد خاکی نجف پہنچا دتا گیا۔ اج کربلا وی لے جایا جاوے گا۔ ایرانی صدر مسعود پزشکیان وی تہران توں نجف واپرے۔ امریکی حملیاں دے بعد ایرانی صدر واپس ٹر گئے۔ اس توں پہلے شہید سپریم لیڈر دی قم وچ نماز جنازہ ادا کیتی گئی۔ شہداء نوں کل مشہد وچ سپرد خاک کیتا جاوے گا۔ پنجاب وچ عوام لئی ہر روز نویں پروجیکٹ لا رہے نیں۔ حکومت دی نظر ہن پسماندہ علاقیاں اتے ہے۔ پسماندہ علاقیاں وچ الیکٹرک بساں، زراعت لئی جدید مشینری لا رہے نیں۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دی سپیکر پنجاب اسمبلی ملک احمد خان نال ملاقات وچ گل بات۔ آکھیا، صوبائی اسمبلی دی کارروائی نوں باہمی ہم آہنگی نال فروغ دین اتے اتفاق۔ حکومت تے اپوزیشن ارکان نوں قانون سازی وچ شمولیت یقینی بناؤن دی ہدایت۔ مریم نواز نے اپنا کھیت اپنا روزگار سکیم نوں پوری ٹیم دی کامیابی قرار دتا۔ تے افغان عوام تاریخ دے بدترین بحران دا شکار، طالبان رجیم دے آمرانہ نظام اتے سخت سوالات۔ افغان جریدہ ہشت صبح دے مطابق UN دے ادارہ OCHA نے افغان سرزمین اتے لکھاں خانداناں دے شدید متاثر ہون دی تصدیق کر دتی۔ افغانستان وچ روزگار دی شدید کمی نے 74% افغان عوام نوں فاقہ کشی اتے مجبور کر دتا۔